السلام علیکم دوستو، اج شاکر شجابادی دے ڈوڑھے پیش کرے سوں۔ ڈوڑھے پیش خدمت ہیں، بھلا خوشیاں کہیں کوں چک پیندین، کوئی خوشی ٹھکرا پتہ لگ ویندے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندین، کوئی خوشی ٹھکرا پتہ لگ ویندے۔ جڑی چیک پکار کو پھند آہدیں، ایو توں چا بڑا پتہ لگ ویندے۔ جے رومن اپنے بس ہوندے، تو رو دکھلا پتہ لگ ویندے۔ جے رومن اپنے بس ہوندے، تو رو دکھلا پتہ لگ ویندے۔ جویں عمر نبھی ہے شاکر دی، ایک منٹ نبھا پتہ لگ ویندے۔ کیا حال سناواں زندگی دا ڈتے جینے مار غریبی۔ کیا حال سناواں زندگی دا ڈتے جینے مار غریبی۔ وہ گمنام قبر وچ دفن کیتا میرا ہر کردار غریبی۔ سکے پتراں وانگوں سکھ لڑ گئے ہیں، تھئی اے جھیں تار غریبی۔ سکے پتراں وانگوں سکھ لڑ گئے ہیں، تھئی اے جھیں تار غریبی۔ تھیا لکھ دا فائدہ ایک شاکر دے سجن نثار غریبی۔